السلام علیکم میرے دوست، میرے فالوور، کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سیٹ ہو؟ الحمدللہ میں خیریت نال امید کرنا کہ تساں بھی خیر خیریت نال ہو سو۔ دوستو آج دی ایک میں جیڑی ویڈیو بناون دا مقصد ہے کہ میرے موڈ کوئی نہیں، لیکن میں آج جیڑی واسط ویڈیو بنائی ہے ذرا توجہ نال سن سو ساری ویڈیو کو مکمل منٹ دو دا کلپ پہ۔ دوستو روز میں فیس بک دے داں یا نیٹ دے داں تے یار لوگ طرح طرح دے گالی کریں ہے۔ بے شک میں بہت دفعہ سنے کہ ویلے منڈے دے بارے طرح طرح دے گالی کریں ہے کہ ان کو علاوان دا طریقہ نہیں آندا، پہلے علاوان سکھے بے واتے ویڈیو بناوے۔ مقصد ہے میں روز سوچینا یار کیا ہو سی، یار دیکھو نا اپنے فالوور ودھاون واسطے یار کہیں دے گلے شکوے چار پیسے کماون واسطے کیوں کریں دے وے؟ اللہ دے بندے تساں یہ دیکھو ان کو علاوان دا طریقہ نا دا ہویا تے ان کو 5-6 لاکھ بندہ کیوں دے دا ہے؟ حقیقت ڈٹھا ونجے تا علاوان دا طریقہ ساکو نہیں آندا۔ حقیقت دیکھو نا یار بندہ کیوں اپنی گال آپ مننے کیوں نہ اپنی گال کہ ساکو علاوان دا طریقہ نہیں آندا۔ ساکو علاوان دا طریقہ آویا تے ساکو بھی 5-6 لاکھ بندے دیکھے نا تے ساکو کہیں دے گلے کرنے بھی نہ پویں نا۔ یار بندہ کم از کم پیسے کو چکرے سی بھالے سی کہیں دے گلے کر کے تے بندہ وہ اپنے چند فالوور ودھاون واسطے کوئی اچھی گال نہیں۔ جن کو اللہ عزت دے وے یار کم از کم ان کو ان دے تے نہیں سرنا چاہیے، چنگے بندے دا کام نہیں یار۔ اللہ کو عزت دیتی ہے، باقی گھٹ ود میں ان دے بارے آکھاں یا کوئی آکھے جا تساں آکھو تے ان دی عزت ان دی شان نہیں گھٹ دی کہ ان کو جن کو اللہ عزت دے وے ان دے گلے ملے نال ان دی عزت نہیں گھٹ دی، اے بندہ آپ چنگا نہیں لگدا۔ تے باقی دوستو پہلے کوشش اساں آپ کروں، اساں علاوان سکھوں، ساری ویڈیو بھی میں 5-6 لاکھ بندہ دیکھ سی، پہلے علاوان دا طریقہ اساں آپ سکھوں تے کہیں دے گلے کرن تے یہ وہ یار انہاں دی محنت ہے۔ میں بھی منے دا تساں بھی منے سو کہ جن کو 5-6 لاکھ بندہ دیکھے ان دی محنت کوئی نہیں، ان کو علاوان دا طریقہ نہیں آندا، حیف دی گال ہے یار۔ تے میں روز یہ گالیں سن تنگ آ گیا، میں کہ یار دیکھ ایک ویڈیو بنے دے ہیں این بارے یار انشاءاللہ تساں محنت کرے سو محنت دا پھل تو کو لازمی مل سی، لیکن کہیں دے بارے اے سڑن اے کوئی چنگی گال نہیں۔ بندہ کہیں دے گلے شکوے کرے اے کوئی چنگی گال ہے؟ 4 فالوور اپنے ودھاون واسطے یا 4 ٹکے اپنے بناون واسطے حیف ہے انہاں بندیاں تے کہ جن دے غلط گالیں کریں دن کہیں دے بارے تے رزق روزی اور رب دی ذات دیونی ہے یار، کم از کم بندہ کچھ تا سوچے یار۔ تے باقی جن کو 5-6-7-8 لاکھ بندہ دے دیں کو علاوان دا ڈا نہیں آندا، افسوس این گال دے۔ باقی دوستو انشاءاللہ اسا محنت کرے سوں تاں انشاءاللہ ساکو میں 5-6 لاکھ بندہ دیکھ سی، کوئی یہ وڈی گال نہیں، انہاں دی محنت ہے۔ میں انہاں کو شاباش دینا کہ انہاں واقعہ اتنی محنت کیتی ہے، اتنی ان دی پہچان ہے، اتنی ان کو لوگ جان دیں تے انہاں دی اپنی محنت ہے، اسا محنت کرے سوں تے انشاءاللہ ساری محنت کوئی رنگ لگ سی، کہیں تے سڑنا نہیں تے زندگی تے انشاءاللہ میری گال کہیں کو محسوس تھی وے جی بری لگے میری گال تے محسوس نہیں کرنا، میں ایک اچھی گال کیتی ہے تے کہیں تے سڑنا ہے کوئی چنگے بندے دا کام نہیں۔ انشاءاللہ زندگی تے ولا آن دی ویڈیو چ ملاقاتاں کرے سو، فی الحال اللہ حافظ دوستو۔